اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ پڑھ کر قلم کو اٹھا لیا۔ جب لیا نام محمد، درختوں نے سر جھکا لیا۔ مشکل میں سر جھکا کے کہو یا علی مدد، مومن گلے لگا کے کہو یا علی مدد۔ بادِ نسیم کہتی ہے ہر گل کو چھیڑ کر، تم بھی تو مسکرا کے کہو یا علی مدد۔ حاضرینِ محفل، سب دوستاں نوں بندہ ناچیز اکرم اثر سیوترا، پنڈ دادن خان سلام عرض کردا ہے اور اپنے استاد المحترم جناب ملک سائیں غلام حیدر مرحوم رئیس صاحب سیوترا، پنڈ دادن خان، انہاں دے دوہڑے توں سٹارٹ۔ کمزور جیہے کلبوت دے وچ بھرے درد توں چن کٹ کٹ کے۔ کمزور جیہے کلبوت دے وچ بھرے درد توں چن کٹ کٹ کے، تے کیہڑے ڈھول چبارے گھت لئے نی میں مخلص نوں لٹ لٹ کے۔ تے ٹاہنی غم دی ساون دے موسم وچ بن جھاڑ گئی پھٹ پھٹ کے، ہر چیز لٹائی اے سائیں حیدر، تیرے راز رکھے گھٹ گھٹ کے۔ مہربانی، مہربانی جی۔ نوں ویکھیا تینڈیاں راہواں وچ کھلا دید دا ہک ترہایا۔ فخر عابد صاحب، قیس صاحب، ثقلین بھائی، نوں ویکھیا تینڈیاں راہواں وچ کھلا دید دا ہک ترہایا۔ بڑا خوش آں سکیاں ساکاں وچ، تائیں اجڑیا نظر نوں آیا۔ تے توئے آپ غرور توں اکھ پھیری، حیا حسن شراب پیوایا۔ طاری اثر تے رقت بے رخیاں دی، ہلے ہوٹھ آواز نہ آیا۔ جناب، وقت دی کمی محسوس کردے ہوئے جناب، میں سٹیج تے دعوت دیساں بہت ہی پیاری ہستی، بہت ہی اچھے لکھاری، اس پنجاب دی دھرتی دے نامور شاعر استاد قیس عابد صاحب۔ اجازت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، ناچیز قیس عابد دا محبتاں بھریا سلام۔ اور میں ممنون ہاں تمام دوستاں دا کہ جیہڑی سائیاں نے بزم ہے، باقاعدہ طور تے انہاں نال لے کے چل رہے نیں۔ پنجابی پرچول بھریا پنجاب، ساڈے استاد الشعراء اکرم اثر صاحب سیوترا، جناب سہیل اصغر صاحب، ساڈے استاد محترم سائیں حیدر ہوراں دے نہایت ہی لوڈے شاگرد اور قابل عزت، قابل احترام، فخر وٹلی جناب مقبول صاحب ساڈے درمیان تشریف فرما اور جنہاں دی اک کاوش ہے جناب ثقلین عابد صاحب، لیاقت شام صاحب، جناب رضوان حیدر صاحب، جناب عابد فخر صاحب، تیمور، تہہ دل توں انہاں دا ممنون ہاں۔ ظہور صاحب واہلی توں۔ اے رب اکبر اچی ذات تیڈی، ہر شے توں ڈھیر قدیم اے۔ اے رب اکبر اچی ذات تیڈی، ہر شے توں ڈھیر قدیم اے۔ ستار، جبار، غفار اے توں، عدیم، خبیر، علیم اے۔ توں مالک، خالق، رازق ہیں، واحد، رحمان، رحیم اے۔ او تیکوں واسطہ ہے سوہنے عربی دا، کر قیس تے کرم کریم اے۔ مہربانی جناب۔ جناب، اپنے کلام دا آغاز اپنے استاد محترم سائیں حیدر ہوراں دے دوہڑے توں کرساں۔ رکھے رب سائیں عشق دی مار کولوں کھس لیندا اے وڈ وڈیائی دے۔ رکھے رب سائیں عشق دی مار کولوں کھس لیندا اے وڈ وڈیائی دے۔ تے پہلے ہتھ دے وچ شاہ زوراں نوں دس ویندے نیں پدھ جنیائی دے۔ تے وچ رل کے خاک تے خاک ہوون، موتی ڈھٹھے ہوئے عکس سدھرائی دے۔ سائیں حیدر وارث تختاں دے، بن ویندے نیں شغل خدائی دے۔ مہربانی جناب، مہربانی۔ جے میں تڑپا کے خوش ہوندا ایں، ودا چن تڑپا، میں چپ رہساں۔ جے میں تڑپا کے خوش ہوندا ایں، ودا چن تڑپا، میں چپ رہساں۔ تیکوں ہور ہٹک نہیں کہیں کرنی، کر ڈھول جفا، میں چپ رہساں۔ میڈے بھرم ونجا، آفتاب دا بھائی، میڈے بھرم ونجا یا سر کٹوا، جو حکم سنا، میں چپ رہساں۔ او تیڈا قیس غلام اے ازلاں دا، جیویں چن ازما، میں چپ رہساں۔ مہربانی جناب، مہربانی۔ استاد جی، تہاڈی نذر۔ انہاں ہنجواں دی مقدار نہ پچھ، انہاں ہنجواں دی مقدار نہ پچھ، او جیہڑے یاد تیڈی وچ وگدے نیں۔ او تیڈے باجھوں ڈینہہ دے چانن وی میکوں گھپ ہنیرے لگدے نیں۔ ثقلین عابد صاحب، لیاقت شام، رضوان حیدر، عابد فخر، ظہور بھائی۔ انہاں ہنجواں دی مقدار نہ پچھ، جیہڑے یاد تیڈی وچ وگدے نیں۔ او تیڈے باجھوں ڈینہہ دے چانن وی میکوں گھپ ہنیرے لگدے نیں۔ ہک وار توں قیس کوں ٹھگیا اے، نت خواب تیڈے آ ٹھگدے نیں۔ او جنہوں اندروں درد مکا چھوڑن، ذرا سوچ او کتنا تگدے نیں۔ مہربانی۔ جنہوں اندروں درد مکا چھوڑن، ذرا سوچ او کتنا تگدے نیں۔ مہربانی جناب۔ تیڈی اودر وچ بوہے پلکاں دے ہنجواں دے دیپ جلا بہنا۔ استاد اکرم اثر صاحب۔ تیڈی اودر وچ بوہے پلکاں دے ہنجواں دے دیپ جلا بہنا، سنجے دل دے سنجڑے ویہڑے وچ یاداں دی رونق لا بہنا۔ تیڈی صورت سامنے آ ویندی، سب دکھ تے درد بھلا بہنا۔ او تیڈا قیس تصور جاں کردا، میں تاں اپنا آپ کھڑا بہنا۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ اوندی زلف سیاہ، اوندی زلف سیاہ، مکھ چندر جیہا، اکھ قاتل گھائل کیتم۔ میکوں جھلک ڈکھا، تھی دور گیا اے، تھل دل دا ساحل کیتم۔ ہن مکر گیا اے، میڈی کائی نہیں مندا، پہلوں پیار اچ قائل کیتم۔ میکوں قسم خدا، اوندے قیس کوں پاگل، اوندی پیر دی پائل کیتم۔ میکوں قسم خدا، اوندے قیس کوں پاگل، اوندی پیر دی پائل کیتم۔ نیوں تک پوندی تیڈی کسیاں تے، تن بخت تیڈا مان اے۔ نیوں تک پوندی تیڈی کسیاں تے، تن بخت ایڈا مان اے۔ تے سدا چھاں نوں راہندی بختاں دی، نیوں راہندے سنگت دے شان اے۔ تاں تساں سمجھیا بخت وراثت ہے، اے تاں جھٹ پل دا مہمان اے۔ او نہ سنگت مکاؤ بچپن دی، کرو قیس تے احسان اے۔ نہ سنگت مکاؤ بچپن دی، کرو قیس تے احسان اے۔ فرمائش جناب ثقلین عابد صاحب فخر کھیوڑا اور عابد فخر صاحب۔ دے ہجر سوغاتاں ڈھول میکوں۔ استاد جی۔ دے ہجر سوغاتاں ڈھول میکوں، ونج وسیں دیس بیگانے۔ وِن جرموں مینوں سنگسار کریندن، سنگ بار شریک دے طعنے۔ اور تیڈے ناں دا سجن وظیفہ ہے، تائیں ہاں مشہور دیوانے۔ او تیکوں لیلیٰ بنن دا چج نہیں آیا، میکوں منیا قیس زمانے۔ مہربانی جناب، مہربانی۔ تیکوں لیلیٰ بنن دا چج نہیں آیا، میکوں منیا قیس زمانے۔ میڈا چن، اساں تیڈے پیار دے وچ مشہور تھئے مجنوں نے۔ تساں ہجر دی ایہہ جئی بھا بھڑکائی، تھی گئے ہن ختم سکونے۔ تے کر رتڑے ہتھ ودے ہسدے ہو، او میڈے جگر دا لا کے خونے۔ تساں پیار دے بدلے درد دتے، تہاڈا قیس وڈا ممنون۔ تساں پیار دے بدلے درد دتے، تہاڈا قیس وڈا ممنون ہے۔ مہربانی جناب۔ تیرے ہجر دے صدمیاں گھن وانگوں میڈے بت کمزور کوں کھا چھوڑا ہے۔ او تیڈا نت دا رسنا بے ترسا، میکوں جیندیاں مار مکا چھوڑا ہے۔ جھلے دل ہتھوں مجبور ہو کے، کر اپنا آپ تباہ چھوڑا ہے۔ او ہکا قیس بچایا ہے پیار تیڈا، باقی گھر دا گھر لٹوا چھوڑا ہے۔ ہکا قیس بچایا ہے پیار تیڈا، باقی گھر دا گھر لٹوا چھوڑا ہے۔ جناب، بہت مہربانی ظہور بھائی، عابد فخر بھائی، آفتاب بھائی، تیمور، رضوان حیدر، لیاقت شام، ثقلین عابد تے ساڈے سراں دے تاج جناب مقبول بھائی وٹلی، ساڈے مان تے تران جناب اکرم اصف صاحب تے ساڈے سراں دا سایہ سہیل اصغر صاحب۔ اخلاق دا پیکر جند جیوی، ایڈے تلخ نہ لفظ الایا کر۔ اخلاص دا پیکر جند جیوی، ایڈے تلخ نہ لفظ الایا کر۔ توں رسدا ایں جان تے بن ویندی، نہ صبر میڈے ازمایا کر۔ تاں میڈا بت کمزور اے ہجراں توں، نہ بھارے بھار چوایا کر۔ او کیتے قول مطابق لجپالا، آ قیس دے درد ونڈایا کر۔ مہربانی، مہربانی، مہربانی۔ یہ مکرر ہو گئے دوبارہ۔ جناب، قابل عزت، قابل احترام، پنجابی ادب دا بہت وڈا ناں، فخر چکوال، جناب مقبول بھائی آف وٹلی، انہاں دے آرڈر تے دوبارہ جناب دی خدمت وچ۔ اخلاص دا پیکر جند جیوی، ایڈے تلخ نہ لفظ الایا کر۔ توں رسدا ایں جان تے بن ویندی، نہ صبر میڈے ازمایا کر۔ تاں میڈا بت کمزور اے ہجراں توں، نہ بھارے بھار چوایا کر۔ او کیتے قول مطابق لجپالا، آ قیس دے درد ونڈایا کر۔ مہربانی جناب، مہربانی۔ مہربانی۔ مینوں سونہہ اے تیڈیاں اکھیاں دی، قابل عزت۔ مینوں سونہہ اے تیڈیاں اکھیاں دی، نہ اکھ بدلا میں مر ویساں۔ کھلے رکھ میخانے اکھیاں دے، نہ طاق ولا میں مر ویساں۔ او دے پین مدت دیاں تسیاں نوں، نہ جام ہٹا میں مر ویساں۔ او جیندا ویکھ جی قیس کوں نہیں سکدا، توں وکھ پرتا میں مر ویساں۔ جیندا ویکھ جی قیس نوں نہیں سکدا، توں وکھ پرتا میں مر ویساں۔ ایہو حسرت دل مجبور دی ہے، ایہو حسرت دل مجبور دی ہے، غیراں دی چال ناکام ہوندی۔ ہجراں دے تھل دے سفراں وچ نہ میڈی عمر تمام ہوندی۔ او نہ رب دئی ول آ وطناں تے، تیری سنگت پئی اج بدنام ہوندی۔ او تیرے راہ وچ قیس دا دیو چڑھدا۔ ایہو حسرت دل مجبور دی ہے، غیراں دی چال ناکام ہوندی۔ ہجراں دے تھل دے سفراں وچ نہ میری عمر تمام ہوندی۔ اور نہ رب دئی ول آ وطناں تے، تیری سنگت پئی اج بدنام ہوندی۔ او تیرے راہ وچ قیس دا دیو چڑھدا، تیرے راہ وچ قیس دی شام ہوندی۔ نہ آپ آیوں، نہ آپ آیوں نہ خط لکھیا ای، نہ گھلیا ای کوئی پیغام اے۔ تیری لاپروائیاں کر چھوڑے، میڈے امن سکون حرام اے۔ تے اکھ ہتھ بدھ کے ول وطن تے آ، مانڑے خوشیاں عمر تمام اے۔ او میری زندگی دی پئی قیس ہوندی، اج شام توں پہلاں شام۔ جناب، ایہہ ساڈے بہت ہی لوڈے تے پیارے ویر قیس عابد صاحب، صدر پنجابی پرچول پریاں پنجاب، بہت اچھا کلام پڑھیا اپنا استاداں دی یاد وچ، اور اپنا کلام وی بہت اچھا۔